عطا فرما رہے سی. کون ہے؟ آقا نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا امام عدل. پہلا بندہ جے کو اللہ تعالیٰ عرش دا سایہ عطا فرمے سی او بندہ جڑا حاکم وقت ہے، جڑا مملکت خدا داد دا بادشاہ ہے، او سربراہ ہے. اگر او عادل ہو سی رب تعالیٰ ان دے عدل دی وجہ تو اس کو عرش دا سایہ عطا فرمے سی. جی میں عدل و انصاف دا نظام میرے مصطفیٰ کریم نے مدینہ المنورہ دے وچ اپنا رائج کیتا. اللہ تبارک و تعالیٰ ایویں صدیق اکبر دا دور آیا تا انہاں بھی عدل و انصاف نال اپنا. ایویں حضرت سیدنا عمر فاروق دا دور آیا تا انہاں دے دور دے وچ آپ نے فرمایا بکری بھی دجلہ نہر دے ہوتے اگر فوت تھی گئی تا اون دا بھی حساب عمر کول کیتا ویسی. اتنے انصاف والے لوگ جڑا عثمان غنی دا دور آندے انصاف دا دور ہے. حضرت سیدنا علی المرتضیٰ دا دور انصاف دا دور ہے. حضرت امیر معاویہ دا دور، امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا دور او بھی انصاف دا دور. حضرت عمر بن عبدالعزیز دا او دور جہدے وچ شیر تے بکری کٹھے چردے ہیں. اون دور دی جڑا بندہ جڑا امام عادل جڑا حکومت وقت دا بادشاہ ہے او اگر اپنی مملکت خدا داد دے وچ انصاف قائم کریں دے رب ذوالجلال اس کو اپنے عرش دا سایہ عطا فرمائے. سارے کول تا ساڈا یہ ملک پاکستان اللہ تعالیٰ نے ایسا کو جرا عطا کی تھی. سارے کل امانت اساں دے وچ خیانت کریں دے. اساں جڑے لوگوں کو منتخب کریں دے ہیں نا تلے کل گھن کے اتے تک جتنے بیٹھے تھے انہاں کو جڑا کو اساں منتخب کریں دے ہیں وہ سارے ظالم اور جابر لوگ ہوندے وقت اساں جان دے ہوئیں بھی کہ اے ظالم جابر ہے وقت بھی اساں اس کو اپنے ووٹ دے نال منتخب کر کے اسمبلی اور قومی اسمبلی اور پھر وزیر اعظم دی سیٹ تک بلہا دیندے ہیں. یہ سارے تے کہ اے تیرے تے میرے تے انہیں کل قیامت نے پوچھا ویسی کہ تائیں اپنے ووٹ دے نال کیڑے بندے کو منتخب کیتا ہے. آج ایسا سوچیں دے رہے نا ایک اتنی جی گل دے ہوتے کہ ساری نالی بنوا دے سی، سارا فلانا کم تھی ویسی، سارا او کم کروا دے سی، سارا عدالتہ دا کم، سارے چودھریاں دا کم، ساری زمینہ دا کم. لیکن اے نہیں سوچا کہ جیرے بندے کو ایسا منتخب کریں دے پہ وہ اللہ تے اندے رسول دے دین دے ہوتے چلن والا بھی ہے یا کوئی نہ. اگر اللہ اندے رسول دے دین دے ہوتے چلن والا بندہ ہے منتخب کی تے اچھا دوجی گل ایسا یہ بھی سوچیں دے بھی اے تے تلوے لوگ اسمبلیاں چ نہیں. دیکھو اے اتھوں شروع تھی دے سارا کونسلر نائب کونسلر اتے چلو ایویں ناظم نائب ناظم اتے چلو والا ایویں ایم پی اے وقت ایم این اے سارے دی لڑی ہکا ہوندی ہے. جلے چھوٹے کل ظالم کل اسا منتخب کیتے تے انہاں سارے دی لڑی ہکا ہے اتے تک جڑے ظالم بیٹھے تے او سارے دا اسا بعد وچ پٹے اے بادشاہ بھی ظالم ہے اے بھی ظالم ہے سارے اٹا تک انہاں چھک گدے حتیٰ کہ ہن جڑا ساری کڑک تھی گئی ہے نا اون دے وچ بھی سارے تے ظلم و ستم اے تھی جائے کہ اتنے بوریاں تساں گھر وچ رکھن بھی سارے ویچو. اے ظلم اور ستم دا اتنا بڑا پہاڑ ڈھاون دے باوجود اسا تو کوئی گناہ نہیں کیتا. لیکن حقیقت گل اے کہ اسا اپنے مورا لا کے اسا انہاں لوگوں کو منتخب کیتے اور اسا آپ انہاں دے گناہ دے وچ ملوث ہے. یاد رکھے اے جتنے گناہ کریں انہاں سارے دا گناہ تیرے تے میرے کھاتے دے وچ کیونکہ تائیں تے میں اس کو منتخب کیتے. ایک اصلاح دا پہلو دے سے میرا کہیں ایم این اے نال کہیں ایم پی اے نال کہیں جماعت نال تعلق نہیں. لیکن ایسا دیکھوں کہ جڑے بندے کو منتخب کرنے پہ ہے کہ اللہ تے اندر رسول دے دین دا محافظ بھی ہے. کری یہ تو نہیں کہ ناموس رسالت دا غدار تو نہیں، کری یہ تو نہیں گستاخ رسول دا ساتھ رہنے والا تو نہیں، کہ یہ تو نہیں مملکت خدا داد دی چوری اور کرپشن دے وچ بندہ ملوث تو نہیں. اسا کو دیکھنا چاہیے یہ اللہ تعالیٰ نے ایسا کو جڑا ملک دیتا ہے ایویں نہیں دیتا. میں ایک گل کر کے تو اگلا پیغام دینا. اے جڑا ملک ہے نا اے ایویں نہیں ملتے کو بھائی ایک ثانی مدینہ آکھا گیا. اے پاکستان ہے، پاک دا معنی دے پاکستان دا معنی دے زمین، پاک زمین. اور این دے بارے نبی علیہ السلام نے پیشن گوئی فرمائی ہے. بزرگ اپنی کتاب دے وچ لکھن قیام پاکستان دے وچ کتاب دے وچ لکھا ہے یہ واقعہ کہ اس بزرگ مسجد نبوی دے وچ جھاڑو لینا ودائی تے اچانک ڈٹھے کہ 4 جبے والے بندے 2 جبے والے بندے تے ایک انہاں دے نال بیا سبز جبہ پا کے باہروں روزے پاک دے بندے آئے. تو اس بزرگ آدھے میں جھاڑو رکھ کے مانو کو پوچھا کتھا ویندے پاوے. انہاں کہ اسا ملک پاکستان کو بچاون ویندے پے ہیں. اے 1965 دی جنگ جڑا تھیون لگی ہے او بزرگ آدھے میں انہاں کو پوچھا تسا کتھا ویندے وے. انہاں کہ اسا پاکستان کو بچاون دے واسطے ویندے پے ہیں. بزرگ کو پوچھا گیا کون ہیں؟ فرمایا سیدنا صدیق اکبر ہیں اور مولا حضرت عمر فاروق اللہ جپال کریم دی ذات ہیں. یہ ملک میں سارا ملک نہیں کہ اسا کہے کوئی رے چھوڑو اے دیونے تے کئی ایمانداراں دے ہاتھ وچ دیونے کہ مسلمانوں دے ہاتھ وچ دیونے جڑا ساری نسلاں دی بھی حفاظت کرے سارے دین دی بھی حفاظت کرے. او حکمران نہیں چاہیے جڑے سارے مسیتاں دے
سپیکر بھی بند کروا دیں او سارے ساکو حکمران نہیں چاہتے جڑے سارے تقریرات بھی پابندی لاویں سارے میلادات بھی پابندی ہوئے سارے نیک اعمال کرن تے بھی پابندی ہوئے حکمران او ہوئے جڑا حضرت سیدنا فاروق اعظم دے نقش قدم تے چلن والا ہوئے اسا زکات حضرت عمر فاروق دے دور دے وچ زکات ونجا واپس آویں دی غریباں کول غریب آدن سارے کول زکات گنو اسا گنن دے لائق نہیں ساڈے کول زکات گنو اسا لیون دے زکات دے حقدار ہیں او دور اتنا زکات دا پیسہ ہوئے ہڑپ تیندے اتنا جس قسم دا بھی پیسہ ہوئے او ہڑپ تیندے کرن والے کون ہیں تیری گل ہے اگر امام عدل حاکم وقت کیا ہو سی نیک ہو سی تو کل قیامت اللہ اس کو اپنا عرش دا سایہ عطا فرمائے سی دوجا بندہ